ساڈی خوش نصیبی ہے کہ ساڈے کول پلاک دے ڈائریکٹر جناب خاقان لغاری صاحب موجود نیں۔ سر، میں دعوت دیاں گا بڑے محبت نال، پیار نال، سر، تاڑیاں ہون پلیز۔ نہیں سر، نہیں سر، نہیں۔ تاڑیاں دی کوئی لوڑ نہیں۔ تہانوں ساریاں نوں پلاک ولوں اج دے اس ویساکھی میلے چ جی آیاں نوں آکھنے آں۔ میں جیہڑا گورنمنٹ آف پنجاب ولوں ویساکھی میلہ سی، اوہدے چ وی حاضری لوانی ضروری سی، اودھر وی گیا ساں تے ایتھے آنا وی ضروری سی، پر مینوں پتہ سی میاں صاحب اج دی ایہہ محفل سنبھال لین گے۔ اور میں صرف حاضری لوان لئی حاضر ہویا، شاعری سنان لئی حاضر نہیں سی ہویا۔ تے جیوندے وسدے رہو۔ میاں صاحب نے بہت سوہنی محفل سجائی۔ اج دے صاحب صدر جناب شہزاد صاحب نیں، مرزا صاحب بیٹھے نیں، منظور صاحب نیں، سارے دوست، نگہت خورشید ہوری، بہت کمال۔ باقی جیہڑے دوست تھلے پئے شاعر بیٹھے نیں، اوہناں نوں وی میں دو لائناں سنا کے اجازت چاہواں گا۔ کنول فروز صاحب نوں وی اج پنجابی بھنگڑے چ، لباس چ سوہنے لگ رہے نیں۔ چھوٹی جیہی نظم دی اک لائن ہے کہ سفنے وچوں سچ لبھیا، سفنے وچوں سچ لبھیا، سفنے دی جڑ نوں چھل کے۔ سفنے وچوں سچ لبھیا، سفنے دی جڑ نوں چھل کے، میں ویلے توں پہلے دے انسان نوں آیا مل کے۔ سفنے وچوں سچ لبھیا، سفنے دی جڑ نوں چھل کے، میں ویلے توں پہلے دے انسان نوں آیا مل کے۔ بہت شکریہ سر، جیوندے وسدے رہو۔ بہت شکریہ۔ اوہ توے والی۔ توے دے اتے۔ سر، اوہ تے بہت پرانی نظم ہے۔ اوہ ہے کہ ڈھڈ اپنے دی بھکھ لکائی، ڈھڈ اپنے دی بھکھ لکائی، اپنے آپ نوں رجیا دسیا۔ فیر وی اوہنے ضد سی کیتی، توے دے اتے روٹی سٹی، توے دے اتے روٹی پھل گئی، میری ساری گل کھل گئی۔ بہت شکریہ، بہت شکریہ۔